اک وقت اوہ آئے گا، ماشاءاللہ، اسیں نہیں ہونا، لیکن اک وقت آؤنا اے، اللہ الصمد۔ بندیاں نوں، قاری صاحب، ایہہ دسیا جانا اے کہ پاکستان دے فلاں شہر وچ اک بندہ اے جس بابے خادم رضوی نوں تکیا ہا۔ بندیاں اس بندے نوں ملن جانا کرنا۔ اللہ، اللہ، اللہ۔ کہ یار، ایہہ اوہ بندہ اے جے اسیں خود ویکھیا نا کہ اس بزرگ نوں وی بندے زیارت کرن جاندے نیں جس اعلیٰ حضرت نوں تکیا۔ اے یار، اس بندے نوں ویکھیے، اوہدے کول پچھیے، بھئی اعلیٰ حضرت کیویں دے سن؟ اک وقت آؤنا اے، بندیاں اس بندے نوں ملن جانا اے جس آکھنا اے، میں علامہ خادم رضوی امیر عزیمت نوں تکیا سی۔ اور جدوں انہاں بابا جی دے قصے پڑھنے تے سننے تے انہاں آکھنا، یار، اوہ بندے کڈے خوش نصیب اے جنہاں بابا جی نوں تکیا ہا۔ یقین کرو، ایہہ وقت آؤنا جے کہ بندیاں انہاں بندیاں نوں ویکھنا اے جنہاں بابا جی نوں تکیا۔ یار، ایہہ اوہ بندے جنہاں بابا جی نوں اس ویلے تکیا سی۔ عزیزانِ ذی وقار، اقبال فرماندے نیں، یہ غازی یہ تیرے پراسرار بندے، جنہیں تو نے بخشا ہے ذوقِ خدائی، دو نیم ان کی ٹھوکر سے سارا دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے۔